ساغر صاحب، آپ کے چینل کے لیے فیصل آباد میں عرصہ پہلے میرے دوست کے ساتھ ایک واقعہ پیش آیا تھا، تو اس کے پیش نظر میں نے وہ ایک نظم کہی تھی پنجابی میں، وہ آپ کو سناتا ہوں۔ اس کا نام ہے شرابی کبوتر۔ جمعے رات دسمبر 2003 تے ڈیٹ 18۔ جمعے رات دسمبر 2003 تے ڈیٹ 18، وچ محلے پولیساں آئیاں جوں کونجاں دیاں ڈاراں۔ دو گھٹ پینی مہنگی پے گئی، پھڑیا گیا کبوتر۔ سجے کھبے پا کے گھیرا، پولیس نے کیتا سوتر۔ سجے کھبے پا کے گھیرا، پولیس نے کیتا سوتر۔ تھانے لے گئے، پا لیا لما، بھنے گوڈے لتاں۔ تھانے لے گئے، پا لیا لما، بھنے گوڈے لتاں۔ اسے کھمب کبوتر دے جا پھڑ لیا پنجاں ستاں۔ فجر ہوندی نوں وچ محلے ہر تھاں پے گیا رولا۔ ہر کوئی آکھے اج کبوتر ہو گیا ککھوں ہولا۔ فجر ہوندی نوں وچ محلے ہر تھاں پے گیا رولا۔ ہر کوئی آکھے اج کبوتر ہو گیا ککھوں ہولا۔ جا کے حوالات چ سٹیا، لا پیراں نوں بیڑی۔ منٹاں دے وچ لتھ گئی ساری، دو گھٹ پیتی جیہڑی۔ دو گھٹ پیتی جیہڑی۔ پتہ جے ہوندا کدے نہ لاندا اک گھڑی دا چسکا۔ پتہ جے ہوندا کدے نہ لاندا اک گھڑی دا چسکا۔ چسکے بدلے پولیس نے لایا پھڑ کے چنگا مسکا۔ خبر لواں میں پچھدا پچھدا جا کے پہنچیا تھانے۔ خبر لواں میں پچھدا پچھدا جا کے پہنچیا تھانے۔ پنجرے دے وچ تاڑیا ملزم مینوں پیا پچھانے۔ پہرے دار نے ویکھ کے مینوں دسیا بول شتابی۔ آکھے ایہنے وچ محلے کیتی خوب خرابی۔ پی کے دارو شور شرابہ کردا وچ بازاراں۔ پی کے دارو شور شرابہ کردا وچ بازاراں۔ غنڈہ گردی کردا پھردا، تائیوں کھادیاں ماراں۔ ایہدے ورگے پولیس نے اگے ویکھے بہت شرابی۔ ایہدے ورگے پولیس نے اگے ویکھے بہت شرابی۔ کر کے بند پھڑاندے مینوں حوالات دی چابی۔ جد میں ویکھیا مجرم دے ول مینوں آوے ہاسا۔ جد میں ویکھیا مجرم دے ول مینوں آوے ہاسا۔ شیر جوانا ایہدے اتے ترس نہ کھادا ماسا۔ شرم حیا چ پیلا پے گیا اوہدا رنگ گلابی۔ پچھیا میں تے اگوں کوئی نہ آوے بات جوابی۔ جو کجھ ہویا کیویں دسے، کی اوہ حال سناوے۔ جو کجھ ہویا کیویں دسے، کی اوہ حال سناوے۔ کون سنے فریاداں آ کے، کیہڑا آن چھڑاوے۔ آخر جا کے تھانے دار دا میں کجھ ترلا پایا۔ ہور وی پچھوں آ کے بندیاں میرا ساتھ نبھایا۔ تھانے دار نے دسی ساری جو کجھ ہوئی بیتی۔ آکھے دیو ضمانت ایہنے فیر کدے جے پیتی۔ تھانے دار نے دسی ساری جو کجھ ہوئی بیتی۔ آکھے دیو ضمانت ایہنے فیر کدے جے پیتی۔ دتیاں اساں صفائیاں پر نہ ہوئیاں معاف خطاواں۔ ایسا پولیس نے ہتھ وکھایا، بھلیاں ناز اداواں۔ حوالاتوں جیلھے اوہنوں مارنی پئی اڈاری۔ حوالاتوں جیلھے اوہنوں مارنی پئی اڈاری۔ یاد روے گی جیہڑی منصف تھانے رات گزاری۔ یاد روے گی جیہڑی منصف تھانے رات گزاری۔